کتے مالکاں نوں پہ گیا جے کوئی مائی دا لال میری گل نوں غلط ثابت کر جائے تے باقی گلاں چھڈ پھر ٹوکا یوسف رضوی دا نارنگ منڈی ڈیرہ اشرف والے ایڈے ایڈے ساں تاں دے پہ سن دے ہاں کہ حضرت عمر نے بوا پنیا بوا سیدہ پاک نو لگیا میں کہ اپنی گل تے قائم ہے ہاں جی قائم عمر نو کیوں نہیں ماندے اس لئی نہیں ماندے انہاں تے علی دے گھر نو اگ لائیے سیدہ پاک دے گھر نو اگ لائیے سیدہ دا بوا پنیا میں کہ ایہی گل ہے ایہی گل ہے میں کیا اسی باقی گلاں بعد وچ کران گے صرف تواڈے توسی تے تبرسی آپ پہ لکھ دینے جنازہ ہویا حضرت سیدہ پاک دا آپ دا وصال ہویا ہیں تے خلافت ابو بکر کول سی ہیں تے علی نے مسلح تے نہیں کھلون دیتا ابو بکر نو ہیں انہاں کیا جنازہ میں آپ پڑھاواں گا تے علی اگے ہوئے تے انہاں جنازہ پڑھایا میں کیا ایک گلاں سی بعد وچ کران گے جنازہ کنے پڑھایا اے تقریر اسی بعد وچ کران گے جنازہ کنے پڑھایا اے دلیلاں اسی بعد وچ دیاں گے جنازہ کنے پڑھایا اے تقریر بعد وچ ہوئے گی فی الحال جیڑی تیری کتاب چو ساڈے مطلب دی گل نکلی ہے پہلے تے او رکھی ہے نا سامنے اے نکیا چپ کر فی الحال تے اسی او کڈی ہے نا باقی دلیلاں بعد وچ دیاں گے جنازہ کنے پڑھایا سی مصلی تے ابو بکر کھلوتے سن یا مولا علی کھلوتے سن سیدہ پاک دا جنازہ حضرت ابو بکر نے پڑھایا سی یا مولا علی نے ڈیرہ اشرف والے ہے گل تے ہوئے گی بعد وچ لیکن فی الحال تیری کتاب چو اسی اپنا مسئلہ کڈیے اکھے جی جنازہ علی نے پڑھایا تے خلافت ابو بکر کول سی میں کیا اے دا مطلب ہے کہ تیری کتاب چو مسئلہ لبیا کہ ابو بکر دی خلافت سی کہ علی نے جنازہ ابو بکر نو نہیں پڑھا دیتا اکھی آجی آئی گلے میں کہ ایدہ مطلب ہے نا حضرت ابو بکر دا دور خلافت سی تے سیدہ پاک دا وصال ہو گیا اکھی آجی ہو گیا تے میں کہ جب سیدہ پاک دا وصال ہی ابو بکر دا دور جو ہے تے پھر عمر دی خلافت دے جابر دے دروازہ کیویں بنیا سیدہ نو لگیا کیویں اے تیری تاریخ جھوٹی ہے مصطفیٰ کی حدیث سچی ہے جنہ تاریخہ پڑھ کے مخالفت کی تھی حضرت صحابہ دی انہاں لئی اور تے کچھ نہیں تے میرے بابے دا مینار پاکستان دا جملہ ہی بڑی وڈی گل او در در کتے مالکاں نوں پہ گیا یا رسول اللہ